بازار کنے سونے نے او میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی میں قربان جاواں میرے نبی دا ایک صحابی ہے انہاں دا نام سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ زید چھوٹا جہا بچہ ہے تے انجنا منڈی لگ گئی ہے تے انج چک کے ڈاکواں نے لیا کے منڈی دے وچ ویچ دیتا ہے تے باپ نہ رسیاں چ جا کے بہ جاندا لوگاں نو پوچھ دا میرے زید دا پتا جے میرے زید دے متعلق کچھ جان دے جے کہ نہیں جان دے یار اولاداں دیاں محبتاں ایسیاں نے اولاداں دا پیار ہی ایسا ہویا کردا ہے تے حضرت زید نا ادھر وک دیاں وکاندیاں زید غلام بندیاں نا حکیم بن حزام نے خرید لیا ہے حکیم بن حزام کون ہے اے سیدہ طیبہ امی جان خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اے اماں جی دے رشتہ دار نے اے بچہ لے آکے اماں جی نو دے دیتا ہے ماں جی میں تو انو تحفے دے طور تے دینا ماں اے بچہ دے چھوڑے آئے تے اے آیا تے غلام سی پر زید نو نہیں سی پتا زید غلامیاں چ نہیں آیا زید رب دیاں رحمتاں چاہ گیا ہے تے باپ نے انج تڑپ کے دن گزارے آئے ماں دیاں رو کے اکھاں رہ گئیاں نے ماں رون دیئے تے لوگاں دے سامنے فریاداں کر دیئے کدی منڈیاں چ جام دیئے یارو سوچو نا جنہاں دے فوت ہو جان آساں مک جان دیاں نے تے جنہاں دے گم ہو جان وہ آساں ساری زندگی لگیاں رہندیاں نے انتظار پل بندے نو مار دائے انجنا سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ اے سیدہ خدیجہ کو لا گئے نے تے ایک دن میرے آقا بیٹھے نے تے اماں جی خدیجہ فرمان دیاں نے سونیوں اے غلام میں توانو دینیاں زید میرے پیغمبر کو لا گئے نے واہ زید کتھوں وک دا وکاندہ آ گیا ہے کائنات دے امام دے در دولت تے آ گیا ہے جتھے زمانہ چل کے آندہ ہے زید نو رب اتھے لے آیا ہے تے میرے آقا نے ویکھیا نہ اے دی ماں دا پتہ ہے نہ اے دے باپ دا پتہ ہے تے حضور نا انج دلیز کعبے دی پکڑ لیندے نے تے آپ فرماندے نے لوگو اے زید نہیں آج دے بعد زید بن محمد ہے یعنی اے میرا پتر ہے اے میرا بیٹا ہے وجہ کی سی ساتھیو میرے نبی دے بھی تے 3 بیٹے فوت ہو چکے سننا تے بیٹیاں دیاں کمیاں بیٹیاں دیاں محبتاں میرے آقا نو تڑپایا کر دیاں میرے مرشد کریم نو ستایا کر دیاں زید آ گیا ہے میرے آقا علیہ السلام زید نال محبتاں فرمان دے وقت گزردہ جا رہا ہے ہن میرے نبی دے زید دا پیار نہ پہ گیا ہے وقت گزردیاں زید دے ماپیاں نو پتہ لگ دا ہے کہ تھوڑا بیٹا مدینے دے اندر ہے کتھے آ ہائے اللہ سارے نو لے جائے اچھی کہہ دو یار تھوڑا دل نہیں کردہ جانتے کیوں بھائی اللہ سارے نو لے جائے اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد تے بغض تے کینے دیاں واہ رگڑ صفائیاں ہندیاں نے جدوں روزائے اطہر نظر پوے اور دل بے صبرے نو صبر پوے تے بے نور رکھیاں نو نظر پوے یک دم روشنائیاں ہندیاں نے پتہ جے میرے آقا علیہ السلام دا مدینہ حضور بیٹھے ہندے تے آپ فرمان دے المدینہ تو قبۃ الاسلام و دار الایمان و دار الہجرہ و مسوى الحلال والحرام صحابیو مدینہ اسلام دی کوہانے یعنی اسلام دی انچائی میرا مدینہ ہے مدینہ ساڑی ہجرت دی جگہ ہے مدینہ میرے پیغمبر علیہ السلام دی محبت دی جائے تے سو اگلی گال سننا میں موضوع لے آنا گال بڑی محبت دی سننے والی جے حضور علیہ السلام نا جدو انج مدینے تو باہر آم دینا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام چہرے تو کپڑا لا دین دے صحابان دے سونیوں تو اڈے چہرہ پاک تے مٹی پہ جائے گی تے میرے مرشد پاک فرمایا کر دے صحابیو اللہ نے مدینے
مدینے دی مٹی چ وی شفا رکھ چھڈیے سبحان اللہ اللہ نے مدینے دی مٹی چ وی شفا رکھ چھڈیے او میرے نبی دا مدینہ او میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شہر انجنا زید دا باپ بھی آ گیا ہے تے چاچا بھی آ گیا ہے دوویں آ گئے نے نبی علیہ السلام تشریف فرما نے یہ دوویں آ کے بہ گئے تے آ کے آندے نے اے محمد پڑھ دو یار درود پڑھ دو صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈا بچہ تواڈے کول ہے تے باپ رو رہا زارو کتار رو رہا ہے زارو کتار رو رہا ہے تے آپ فرماندے نے زید دے باپ میں تے نہیں منع کیتا آپ نے فرمایا زید نو بلاؤ جاؤ جے زید جاندہ جے تے لے جاؤ زید جاندہ جے تے ہائے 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 اللہ دی قسم او محبت تے ماپیاں دے سینے چ نہیں جو محبت امت واسطے میرے محمد دے سینے چ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم تے میرے مرشد کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ فرماندے نے لے جاؤ جے زید لے جایا جاندہ جے تے زید آ کے بہ گئے تے آپ نبی علیہ السلام فرماندے نے تیرا چچا جی حضور چچا ہے باپ ہے فرمایا جی باپ ہے زید دل کر دائی تے چلا جانا انجنا باپ اٹھ دائے تے مدتاں دی پیاس جدائی دی بجاندہ ہے سینے نہ لگاندہ ہے تے محبتاں کردہ ہے جذبات دی انتہا ہو گئی ہوئے گی محبتاں دی انتہا ہو گئی ہوئے گی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی سارا منظر ویکھ رہے ہونگے تے جدوں یہ سارا منظر مکیا تے زید اپنی جگہ تے بہ گیا باپ اپنی جگہ تے بہ گیا تے زید دا باپ آندا بیٹا چلیے نا ساڈے نال ٹر پینا تے زید کدی میرے مصطفیٰ دا چہرہ ویندا ہے کدی اپنے باپ دا چہرہ تکدا ہے تے آخر نتیجے تے پہنچدا ہے آندا ابا جی چلے جاؤ نا او محبتاں مینوں ماں کولو نہیں لبیاں او محبتاں مینوں تیرے کولو نہیں لبیاں جو محبتاں مینوں محمد دے در دولت تو لبیاں نے میرے پاک پیغمبر نے نو بیٹا بنا کے محبتاں ایسیاں کیتیاں نے میرے نبی نے ایسا پیار کیتا ہے تے جان دیو نا میرے مرشد بڑے نرم دل والے نے حضور فرماندے نے زید ماپے آ جان تینج نہیں کریدا زید چلا جانا اپنی ماں نو مل لینا اپنے باپ نو مل لینا اے جدائیاں والی پیاس بجا آنا پھر زید مکے چلے جاندے نے چند دن رہنے تے پھر واپس آ گئے نے میرے نبی علیہ السلام کو لا گئے نے ساتھیوں میں جڑی گل سمجھا رہا ہاں بیٹیاں